آل محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا ہر قسم کی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الاولین امام الاخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے دوستو بزرگوں آج 24 جنوری 2020 ہے خطبہ جمعہ جس دے اندر سورۃ نساء چوتھے پارے وچوں او دی ایک آیت مبارکہ پڑھی ہے دعا کرو اللہ میں صحیح بیان کرنے کی توفیق عطا فرمائے اس سورۃ کا نام سورۃ نساء کیوں رکھیا گیا ہے اس سورۃ کے اندر عورتاں دے حوالے دے نال کچھ گلاں اللہ رب رحمان نے میرے مصطفیٰ نو فرمائیاں کہ سونیا اے بیویاں دے حقوق اور انہاں دے جو کچھ ذمہ داریاں نے یا جو کچھ اللہ پاک نے انہاں دے متعلق بیان فرمایا ہے نا وہ سب نالوں زیادہ عورتاں دے متعلق اللہ پاک نے سورۃ نساء کے اندر فرمان جاری کیتا ہے اور اللہ تعالیٰ نے بھی فرمایا کہ سونیا انہاں نوں کہو کہ اے جڑے چند رشتے نے نا انہاں تو علاوہ تسی ادھر ادھر جانے کی کوشش نہ کریا کرو کیڑے کیڑے رشتے نے اللہ پاک نے ایک پوری تفصیل دے نال اللہ پاک نے اعلان جاری کیتا ہے اللہ پاک فرماندے نے حرمت علیکم امہاتکم وبناتکم واخواتکم وعماتکم وخالاتکم وبنات الاخ وبنات الاخت وامہاتکم اللاتی ارضعنکم واخواتکم من الرضاعۃ وامہات نسائکم وربائبکم اللاتی فی حجورکم من نسائکم اللاتی دخلن بہن فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان
انہاں نوں کوئی حرام نہیں کر سکدا تے جڑے رشتے میرے سونے محبوبہ اسی حرام کر دیتے نے انہاں نوں کوئی دنیا دی طاقت حلال نہیں کر سکتی میں اج دسنا چاہنا کہ میاں بیوی دے اندر تعلقات کیسے ہونے چاہیے نے میاں بیوی دے جڑے حقوق نے وہ کس قدر ادا کرنے چاہیے نے تے میرے مصطفیٰ نے اپنی بیویاں دے حقوق کس قدر ادا فرمائے سب تو زیادہ تے ساڈے واسطے نمونہ ساڈا سونا محمد ہی ہے نا صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر تے رب دا قرآن آ رہا ہے اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ ایک کائنات والے اعلان کر دے ہونا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزهن فعظوهن واہجروهن فی المضاجع واضربوهن اللہ پاک فرماندے نے الرجال قوامون اسی مرد نو طاقتاں تا کیتیاں نے عورتاں نو طاقتاں تا نہیں کیتیاں طاقت مرد نو عطا کیتی ہے مرد دے کول اختیارات نے عورت اپنے اختیارات استعمال نہیں کر سکتی اللہ جی یہ معاملہ ہے کہ تسی کیوں کیتا ہے یہ تے نا انصافی والا معاملہ تے نہیں ہو جائے گا اللہ پاک فرماندے نے سونیا ہرگز نہیں ہوئے گا اسی مرد نو عورتاں تے طاقت عطا فرما دیتی ہے اسی مرداں نو عورتاں تے فضیلتاں عطا کر دتیاں نے اللہ جی کس طرح فضیلتاں عطا کیتیاں جے اللہ پاک فرماندے نے اے تے ساڈے قانون نے بما فضل اللہ بعضهم علی بعض اللہ پاک فرماندے نے اسی بعض تے بعض نو فضیلتاں عطا فرما دینے ہاں اللہ جی کس طرح فضیلتاں عطا کردے ہو اللہ پاک فرماندے نے ساری کائنات دے اندر بڑیاں بڑیاں کتاباں نے پر اسی شان والا قرآن ہوئی بنایا ساری کائنات دے اندر بڑے بڑے گھر نے پر سب نال فضیلت والا گھر میرا گھر بیت اللہ ہے اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ انہاں نوں دسنا سارے انبیاء فضیلت والے نے سارے نبیاں دی بڑیاں شاناں نے پر جڑیاں فضیلتاں جڑیاں شاناں سونیاں اسی تینوں دے دتیاں نے کسے ہور نبی دے حصے اندر نہیں آئیاں اسی طرح ہی اسی جناب مرداں نوں عورتاں تے فضیلتاں دے دتیاں نے جڑا مرد اللہ جی انہاں نوں اللہ پاک فرماندے نے دی ایک اور بھی وجہ وہ وجہ پتہ کی اللہ پاک فرماندے نے وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ جڑے مرد نے کمائیاں کرتے نے تے نہ بیویاں دے خرچ کرتے نے اللہ پاک فرماندے نے سونیا بی بی تے کما نہیں سکدی اسی کمائی کرن واسطے صرف مرد نوں حکم کیتے ہیں وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ اے اپنی بیویاں تے خرچ کرتے نے اس واسطے اسی انہاں نوں قوت عطا فرما دتی جگاں دے پیر رب دے حبیب امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے او بندہ جڑا مال اپنے بچیاں تے خرچ کردا ہے اپنی بیوی تے خرچ کردا ہے دو جہاناں دے سردار نبی فرماندے نے اونے ایک پیسہ بھی اپنی بیوی تے خرچ کیتا ہے 1 کروڑ روپیہ بھی خرچ کر دیتا ہے جنہاں دے پیر فرماندے نے اللہ پاک نے سارے صدقے دے اندر لکھ دیتا ہے انہاں دے خرچ کرنے دا اتنا ثواب اور میں آج ہی پڑھ رہا سا ہندا نا اے نبی پاک دی چاچی لگدی ابو سفیان دی بیوی انہیں حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے نا شہید کروا کے کہ انہاں دا کلیجہ چبان دی کوشش کیتی پر میرے نبی نے انہوں معاف فرما دیتا اور دے خامد نے نبی پاک نو مکے اندر بڑیاں عزیتاں پہنچائیاں بڑیاں تکلیفاں دیتیاں نبی پاک نے انہوں بھی معاف فرما دیتا ہونے دونوں
بندے مسلمان ہو گئے نے. ہندا میرے مصطفیٰ کو لاندی ہے آگے آندی ہے سونیا محبوبہ اے جڑا چودھری ابو سفیان ہے اے کنجوس بڑا ہے اے بڑا بخیل ہے اے مال خرچ نہیں کرتا سانو دیتا کچھ نہیں کیا میں تے پوچھے تو بغیر اے دے مال دے تو کچھ لے سکدیاں جگہ دے پیر فرماندے نے نہیں ہندا انہاں کو تو لے سکدیاں جنی تینوں تے تیرے بچیاں کو ضرورت ہے. کیسا زبردست فیصلہ. آپ فرماتے ہیں اتنا تو انہاں کو لے سکتی جنہ تینوں تے تیرے بچیاں کو ضرورت ہے. اے اگر تہاڈے تے خرچ نہیں کرتا تو تسی دا مال چوری بھی کر سکتے. اس واسطے میاں بیوی دے حقوق بڑے نے. اللہ پاک نے تائیں تے سید مبارک اندر فرمایا نا یا ایھا الناس اتقوا. اللہ پاک نے کتے صرف یہودیاں کو واز کیتی ہے. اللہ پاک نے کتے کافراں نو جناب مخاطب کیتا ہے. اللہ پاک نے کتے ایمان والیاں نو مخاطب کیتا ہے. ایتھے میرے رب نے نہ یہودیاں نو مخاطب کیتا ہے نہ اللہ پاک نے ایمان والیاں تے کافراں نو مخاطب کیتا ہے بلکہ اللہ پاک فرماتے نے یا ایھا الناس اکنات لوگوں ساری کنات لوگوں الناس جنی بھی کنات دے اندر انسان ہے اللہ پاک فرماتے نے اتقوا اللہ. اللہ پاک فرماتے نے اتقوا ربکم اپنے رب دے کولوں ڈر جاؤ نا. اللہ پاک فرماتے نے خلقکم من نفس واحدۃ میں تانوں ایک جان دے وچوں پیدا کیتا ہے ایک جان دے وچوں پیدا کیتا ہے من واحد وخلق منها زوجها اور میں او دی بیوی بھی او دے وچوں ہی پیدا کر دتی ہے. بابا جی آدم علیہ السلام کو اللہ پاک نے بنا دیتا ہے نام. اللہ پاک نے فرشتیاں کو حکم جاری کر دیتے. اللہ پاک فرماتے نے او میرے او فرشتے ہو میں دنیا دے اندر ایک اپنا خلیفہ بھیجنا چاہنا ہاں اپنا خلیفہ بنا لگا ہاں اپنا نائب بنا لگا. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا بَنِي آدَمَ. اللہ پاک فرماتے نے میں اپنا نائب دنیا تے اپنا نائب مقرر کرن لگا. اللہ اکبر. اللہ تے فرشتے کہتے نے اللہ جی نائب کینوں مقرر کرنا جے. اللہ پاک فرماتے نے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ. اللہ پاک فرماتے نے میں اپنا خلیفہ بنان لگا ہاں. اللہ نے اپنا خلیفہ اپنے ہاتھاں دے نال مٹی گن کے بابا جی آدم دی صورت تیار کر دیتی ہے نا. اج بابا جی آدم کو سامنے بٹھا دیتا ہے انہاں دے اندر روح پھونک دیتی گئی ہے. ہن اللہ پاک فرماتے نے سارے کو سجدہ کرو. بابے آدم نو سارے سجدہ کرو. سارے فرشتیاں نے سجدے کر لے پر شیطان لعین بے ایمان نے سجدہ کوئی نہ کیتا. اے دلکار دیتا گیا. برگا بڑا لمبا قصہ ہے. بابا جی نو اللہ پاک نے جنت دے اندر بھیج دیتا. اللہ پاک فرماتے نے جا میرے نبی آدم اے جنتی دے اندر پھرتا رہ موجاں مار جو دل کردا ہی کھا جو دل کردا ہی پی لے. بابا جی آدم جنت دے اندر چلے گئے نا. کتے دودھ دیاں نہراں کتے شہد دیاں نہراں اوے ویر کتے طرح طرح دے باغات نے. بابا جی آدم سب کچھ کھا رہے نے پر دل کوئی نہیں لگتا پیا. دل کوئی نہیں لگتا. اللہ دے کولوں عرضاں کردے نے سونیا ربا کھان واسطے بڑا کچھ ہے پر میرا دل کوئی نہیں لگتا. حضرت بابا جی آدم نو نیند آ گئی. یا اللہ پاک نے اپنی حکمتاں ظاہر کرنیاں سی. بابا جی لیٹ جاندے نے. بابا جی آدم دی کھبی پسلی دے وچوں اے کھبے سائڈ تے اوپر والی جڑی پسلی ہے اے دے وچوں اللہ پاک نے بابا جی دی بیگم حوا پیدا فرما دتیاں. بابا جی اٹھے نا تے ویکھیا ایک بڑی خوبصورت عورت بابا جی دے سامنے بیٹھی. تے بابا جی کہنا حیران ہو گیا آندے تو کون ہے تو کتھوں آئی ہے. اللہ تے مائی صاحبہ فرما دیاں نے
آدم اللہ پاک نے میں تیری بیوی بنا دی، میں تیری بیوی ہوں۔ ہن اللہ پاک نے بابا جی آدم کو حکم جاری کر دیتا، اور میرے نبی آدم سب کچھ کھا لے پر وہ درخت نیڑے نہ جائیں، وہ دے وچوں کوئی چیز اٹھان دی کوشش نہ کریں، انہوں ہاتھ لان دی کوشش نہ کریں۔ شیطان بے ایمان غالب آ جاندا ہے تے مائی صاحبہ فرماندیاں نے وے آدم اگر یہ بار بار کئی جا رہا ہے ادا کہنا من کیوں نہیں لیندے جے؟ بابا جی نے اس درخت کو ہاتھ لگا دیتا، اللہ پاک نے بابا جی کو دنیا تے بھیج دیتا، اللہ نے دنیا تے بھیج دیتا۔ اللہ تعالیٰ فرمایا جا دنیا تے چلا جا، ہن تیرا میرا جڑا کمٹمنٹ سی نا وہ ختم ہو گیا۔ بابا جی دنیا دے آئے تے اما ہوا نو اللہ پاک نے جدے دے اندر اتاریا، اور بابا جی آدم نو اللہ پاک نے ہندوستان دے اندر اتاریا۔ تے جدو بابا جی دنیا دے آنا لابتے پھرتے ہیں میرے نال دی نہیں نظر آئے، یہ محبتیں نے نا اللہ پاک نے اے میاں بیوی دے اندر جڑیاں محبتیں پیدا فرمائیاں نے، اے ویر الگ کی محبتیں نے۔ بندہ کتھوں دا ہوندا ہے، بی بی کتھے دی ہوندی ہے، پر اللہ پاک نے محبتیں ایسیاں پا دتیاں نے اے سارا کچھ بھول بھلا کے ایک دوسرے نال محبت کرنی شروع کر دتا۔ ہن بابا جی آدم ماں ہوا لبتے پے نے، ماں جی ہوا لبتیاں کوئی نہیں پیاں، اللہ پاک نے حکم جاری کر دیتے۔ اللہ پاک فرماتے نے میرے نبی آدم تسی بیت اللہ دا حج پڑھن جاؤ نا، حج کرن لی جاؤ۔ بابے نے ایک بار بھی حج کیتی، دو بار بھی حج کیتا، بابا جی آدم نے 10 بار حج کیتا، 40 سال بابا جی نے حج پڑھیا، پر مرضیاں رب دیاں نے نام غور کریا جے میرو۔ ہن بابا جی آدم علیہ السلام جدو 40 باری دوبارہ بیت اللہ دے اندر گئے نے، اللہ پاک نے ماں جی ہوا دے نال ملاقاتاں کروا دتیاں۔ اس تو بعد پھر میرے رب نے یہ سارا نظام پیدا کر دیتا ہے نا، یہ تے مرضیاں میرے مالک دیاں نے۔ بی بی فیصلہ باد دیے بندہ جگ دے، اللہ پاک نے نہ تے ملاق کروا دیتے نے۔ بی بی کراچی دیے بندہ لاہور دے، یہ رب دیاں مرضیاں نے۔ تے مولا انہاں دے بارے ترجمانی پتہ کی کردے نے؟ آندے نے خامد تے بی بی ایسا رشتہ بنایا، رشتہ بنایا، پہیے دو لاگے سونا گڈا چلایا، اجے ویجے نہ کسے شکر ادایا، پچھ ہوے گی او دے تائیں۔ رب دی مرضی ہے، بی بی کتوں دی ہے، بندہ کتوں دا رب نے بنا کے دیتا ہے، ہن بچے چلی جا رہے موجن لگیاں نے۔ اللہ اکبر اللہ تے کہ اللہ مولا کہندے نے کتھو دا مرد عورت کتھو دی آئی، کتھو دا مرد عورت کتھو دی آئی، دوواں دی حب اللہ پاک بنائی، دوواں دی حب اللہ آپس وچ پائی، ویکھ کے ایک دوجے نوں جیون پہ پائی، ذرا بھی جدائی چلن نہیں، خامد تو بی بی پیاری جان نو مار دی، انہیں کے جھڑ دیتی ہے پینا پائی بھول جاتی ہے، انہوں ہر وقت تکلیفاں اپنے مرد دیاں ستاندیاں نے۔ میرے بندے دے سر دے اندر درد نہیں ہو رہا، یہ اپنا ماں پیو بھول جاندی ہے، اپنے بہن بھائی بھول جاندی ہے، اپنی سہیلیاں بھول جاندی ہے، یہ اللہ پاک دیاں مرضیاں نے۔ تے بندہ اپنے ماپے بھول جاندا ہے، اپنے بکھرے گھر بنا دیتا ہے، اللہ پاک نے محبتیں ایسیاں پا دتیاں نے۔ یہ تے ویر میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم نے بھی یہ معاملے سارے کر کے سانو دسیا ہے۔ اے جڑی اسی بیاہ شادی کرنے ہیں، کوئی ساڈا رواج تھوڑا ہے کہ اسی رواج دے تحت کرنے ہیں۔ اور سونیا یہ جڑا نکاح کریدا ہے نا، یہ شادیاں ہوندیاں نے میرے سونے محمد نے بھی کی دی۔ اور نبی پاک فرمایا، میں آج ہی پڑھ رہا سا، نبی پاک فرماتے نے نوجوانوں نوں چاہیے نکاح کرن
شادیاں کرن تاکہ انہاں دیاں نظراں نیویاں رہن تے انہاں دیاں شرمگاہاں محفوظ رہن۔ ایک گل حقیقت ہے جڑا نوجوان طاقت ہون دے باوجود شادی نہیں نہ کردا، جگہ دے پیر فرماتے نے اے میری امت وچوں ہی نہیں۔ نبی پاک نے فرمایا صحیح حدیث، اللہ دے پاک پیغمبر فرماتے نے شادی ایک نصف ایمان ہے، جڑا بندہ نکاح کر لیندا ہے اس تو بعد وہ ایمان مکمل ہو جاتا ہے۔ نکاح انسان کو کرنا چاہیے، ویر نکاح چنگی چیز ہے، زنا بری چیز ہے۔ جڑا بندہ نکاح کرتا ہے اللہ دی رحمت دے سائے تھلے آ جاتا ہے، تے جڑا بندہ زنا کرتا ہے اللہ پاک کو تا سب کچھ تباہ و برباد فرما دیندے نے۔ خامد تو بیوی پیاری جان نو وار دی، ماپے تے پیکے سارے دلو وسار دی، اور سے نو وکھے عاشق خامد سردار دی، تے کسے غیر وال تک دی نہیں۔ خامد بیوی خاطر کرے قربانیاں، خامد بیوی خاطر کرے قربانیاں، کھٹ کھواوے پاویں گہنے تے گانیاں، کپڑے رنگ رنگے تے کئی مہربانیاں، رانی بناوے بیوی تائیں۔ بندہ وہ گل ماپیا نال نہیں کرتا جڑی گل اپنی بیوی نال کرتا۔ رب نے ایک رشتہ ہی بڑا محبت بھرا رشتہ بنایا، تے دعا کرو اللہ پاک کے جڑے رشتے نے سانو قائم فرمایا۔ نبی پاک نے فرمایا اے کوئی معمولی جا رشتہ نہیں، اے رشتہ تے رب نے نکاح والا رشتہ کر لوں جنت دے اندر بھی ایویں رکھنی۔ بیوی بندہ نیک ہونی ہے نا، نبی پاک فرماتے ہیں کالو جنت کے اندر اللہ پاک اے بیوی بندے نو میرا رب جنت کے اندر بھی حوراں دا سردار بنا دے۔ بیوی نیک بھی اللہ اکبر اللہ۔ اوے نیک زنانی جدوں جنتاں نو جائے گی، بہتراں حوراں اُتے حکم چلائے گی، ہر ایک حور نو پوچھن نو آئے گی کیویں وڈیائی اللہ سائیں۔ اللہ نے تینوں انہاں شاناں کنج دے دتیاں نے، ساڈی سردار بنی پھرنی ہے، اللہ نے تینوں مقام کنج دے دتے نے۔ اے بی بی اگو کی کہہ گی، اے غور دے نال سننی ویر، اے بی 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 آندی ہے اللہ نے جڑا مینوں حکم فرمایا سی، دنیا تے ایک میں سام عمل کمایا سی، جڑا تہاڈی قسمت اکا آیا سی، کر کے نکاح حکم رب دا بجایا سی، تائیں وڈیایا ہے مینوں اللہ سائیں۔ تے خامد دی تابعداری کنج کیتی، اللہ اکبر اللہ۔ اے خامد جے آکھے آسان پتھر ٹوہانے، اے نہ آکھے اکو تساں ہو کی بنامنے، او ہو الیک جنان سر اتے جانے، تے دجی کوئی لیک ہوندی نہیں۔ او بی بی کامیاب ہے جڑی خامد دی اطاعت کردی ہے۔ جگہ دے پیر فرماندے نے جڑی بی بی اپنے خامد دیاں تابعداریاں کردی ہے، جگہ دے پیر فرماندے نے اپنے خامد دی اطاعت کیتی سو، اپنے خامد دیاں گلاں مندی ہے۔ خامد دی اطاعت کس قدر کرنی چاہیے، نبی پاک فرماندے نے خامد نو زخم ہو جائے، خامد نو کوئی زخم آ جائے، وہ خامد جڑا زخم آیا اگر بی بی انہوں اپنی جب دے نال چٹاں بھی شروع کر دے وے، میرے مصطفیٰ فرماندے نے انہیں جے بھی اپنے خامد دا حق ادا نہیں کیتا، تے جیڑی بی بی اپنے خامد دے حق ادا کر لیندی ہے، جگہ دے پیر فرماندے نے وَاطَاعَتْ بَعْلَهَا، انہیں دنیا تے رہ کے اپنے خامد دے حکم مننے نے، کل قیامت والے دن اللہ انہاں بیویاں واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔
اے بی بی جنت دے اندر دوڑی دوڑی جائے گی، 72 نوراں دے اوپر حکم چلاندی نظر آئے گی۔ اللہ اکبر اللہ۔ ایک بی بی میرے مصطفیٰ کو لمدی ہے، آگے آندی سونیا ایک صحابی جنگاں دے پیر کو لایا، آگے آندے اللہ دے نبی جی میرا جہاد والیاں غازیاں دے اندر نام لکھ دیتا گیا ہے، میں جہاد کرن لے جانا ہے۔ تے بی بی میری حج کرن واسطے تیار ہو گئی ہے، مینوں حکم دیو میں اپنی بی بی نال حج کرن لے جاواں یا میدان دے اندر جہاد کرن لے جاواں۔ جنگاں دے پیر فرماندے نے تیری بی بی دا تیرے تے حق اے ہے کہ تو جہاد اندر نہ جا بلکہ اپنی بی بی دے نال حج کرن لے چلا جا، اللہ پاک تینوں جہاد دا ثواب عطا فرما دیں گے۔ اللہ پاک نے کیسے کیسے ذریعے رکھ دیتے نے، پر پیر عمل کرن دے نال عمل کرے گا گل بن جائے گی۔ اے جڑا ہوندا نا معاملہ، اللہ پاک نے فرمایا قرآن پاک دے اندر تسی 2 کرو 3 کرو 4 بیویاں کرو، پر خیر اج کل تے کم اوکھا ہی ہے، کوئی بندہ کر تے نہیں سکدا، ایک ہی او دے حقوق پورے نہیں کیتے جا رہے، جنہاں ملک دے اندر مہنگائی ہو گئی ہے۔ دعا کرو اللہ پاک ساڈے ملک دی حفاظت فرمائے۔ اے میرا رب ہی حفاظت کیتی ہوندا، پر حکمراناں نے کسر کوئی نہیں۔ جی گل ہے نا، اگر یہ بیچارے آٹے دے پہ مرتے ہیں، انہوں نے آٹا کوئی نہیں پہ لبدا، پتہ نہیں ہے اللہ ہی جانتا ہے کہ جھوٹ ہے، جھوٹا بلندہ ہے یا کی معاملہ ہے۔ پر دعا کرو اللہ ساڈے ملک تے حالات بہتر فرمائے، ساڈے حکمراناں دیندار بنائے اور انہوں نے اپنی رعایا دے متعلق کچھ سوچنے کی توفیق عطا فرمائے۔ بارکہ میاں بیوی دے حقوق بڑے اعلیٰ نے، اس واسطے ویر جگاں دے پیر نے اے سارے معاملے کر کے سانو دسیا کہ تسی اپنیاں بیویاں دے نال کس طرح رہنا ہے، اپنیاں بیویاں دے حقوق کس طرح پورے کرنے نے، اور بیویاں نو حکم جاری کیتا ہے کہ تسی اپنے خاندان دیاں تابع داریاں کس قدر کرنیاں نے۔ ایک میرے مصطفیٰ دا صحابی ہے، اے جہاد واسطے جا رہے ہیں، جان تو پہلا ایک اپنی بیوی کو ملتا پیا، بیوی دی پلا پھڑ لیندی ہے، آندی وے میرے سر تے تاجا مینوں کوئی حکم ہی جاری کیتی جا، میں تیرے تو بعد کی کراں۔ اے اللہ دا بندہ کہندا ہے نی اللہ والی ہے، میرے جہاد تے جان تو بعد میرا ایو حکم ہے کہ تو میرے گھر دے اندر باہر پیر نہیں رکھنا، میں تینوں منع کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ او میرے نبی بیاں دی اللہ پاک فرماندے نے واتات بالا جڑیاں جدیاں بیبیاں نے اسی جنتا انہاں بیبیاں واسطے تیار فرمائیاں نے، آپ تے جہاد تے چلا گیا یا تجارت کی غرض دے نال کسی دوسرے ملک دے اندر چلا جاتا ہے نا، ایدا باپ بیمار ہو گیا، میرے ابو نو جا کے کہہ دیں کہ جدے نکاح دے اندر تسے مینوں دے دیتا ہے انہیں مینوں منع کر دیتا ہے، میں وہ دے گھروں باہر نہیں نکل سکتی، میں تواڈیاں تماداریاں او دی اجازت۔ اس صحابی رسول دی بیوی دا باپ فوت ہو جاندا ہے، ویراں نے سنیا بھیج دیتا، ویراں دے نہیں پہنے ساڈا ابو فوت ہو گیا، اج اپنے پاپے دے آخری دیدار کر لیں، اپنے پاپے دا چہرہ تک لیں۔ اے میرے مصطفیٰ دی صحابیاں نام اے آدھی وے ویرو میں اپنے باپ دا چہرہ کنج تکاں، میرے خامد نے میرے تے قیداں لا دتیاں نے، میں اپنے گھروں باہر نہیں نکل سکتی، میرے خامد نے منع کر دیتا ہے میں نہیں آ سکتی، یہ تسی مینوں مجبور کر دے ہو، پھر معاملہ سپریم کورٹ دے اندر درج کروانا، سپریم کورٹ میرے مصطفیٰ دا کورٹ ہے، اگر جگہ دے پیر اجازت دے دیں تے میں آنے تیار ہوں۔ اے میرے مصطفیٰ دے کول جاتے نے، جا کے آتے نے سونیا او جڑی بیبی ساڈی بہنا او دا سے او دا خامد کسے غرض دے نال تو دراز علاقیاں دے اندر چلا گیا ہے، میری ساڈا باپ فوت ہو چکے ہیں، اسی چاہنے ہیں کہ ساڈی بہنا اپنے باپ دا آخری دیدار کر لیں، جگہ دے پیر نو اپنی عرضاں سنا رہے ہیں، وہ دے خامد نے قیداں لا دتیاں نے، تو میرے گھروں باہر پیر نہیں رکھ سکتی۔ نبی پاک فرماندے نے پھر سن لو اگر وہ دے خامد نے وہ دے قید لا دیتی ہے تے میں مصطفیٰ اجازت کنج دے سکنا۔ نبی پاک فرماندے نے میں بھی اجازت نہیں دے سکتا۔ اللہ اکبر۔ ایک دن ماں جی حضرت حفصہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق دی بیوی، حضرت عمر فاروق دی بیٹی، میرے مصطفیٰ دی بیوی حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ بھی میرے مصطفیٰ دی جناب
تو تے کہ یہودی دی بیٹی ہے. ماں جی صفیہ رون لگ جاتیاں نے, رونا شروع کر دیتیاں نے. نبی پاک آ جاندے نے, آگے فرماتے ہیں صفیہ تو کیوں رو رہی ہے؟ حضرت ماں جی صفیہ فرماندیاں نے سونیا مینوں حفصہ نے ایک یہودی دی بیٹی حضرت ایک یہودی دی بیٹی آکھیا جگہ دے پیر فرماندے نے ایدے وچ رون والی کادی بات ہے؟ تیرا باپ بھی یہودی سی, تیرا باپ بھی نبی تے تیرا چاچا بھی نبی. ہاں فرمان تو ایویں روئی جانی یہودی دی بیٹی کیا تے کیڑی گل ہے؟ تینوں تے فخر کرنا چاہیے کیونکہ تیرا باپ بھی نبی, تیرا چاچا بھی نبی, اور جس نبی کی تو بیوی ہو سارے نبیوں دے سردار ہے. تے نبی پتہ کیوں آ گیا؟ آپ فرماتے ہیں حضرت موسیٰ بھی نبی اور انہاں دے ویر ہارون بھی نبی, اور اج تو میں محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی ہے تے میں سارے نبیوں دے سردار. تے ماں جی صفیہ نا خوش ہو گئی. آپ فرماتے ہیں تو اپنے آپ تے فخر کر. تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کول ایک آن والا ہوندا ہے, آگے آندا ہے ماں جی نبی پاک دا اخلاق تے دسو, نبی پاک دا کردار تے دسو. ماں جی عائشہ فرماندیاں نے کان خلقہ القرآن, کیا تو قرآن نہیں پڑھیا؟ ماں جی قرآن تے میں سارا پڑھیا پر نبی پاک دیا کوئی واقعہ سناؤ, کوئی گل بات سناؤ. ماں عائشہ صدیقہ فرماندیاں نے سارے دا سارا قرآن ہی میرے مصطفیٰ دا اخلاق ہے. کوئی شدہ مدہ زبرہ زیرام, قرآن دے اندر جو کچھ ہے نا یہ سارا کچھ ہی میرے نبی دا اخلاق تے شان ہے. کوئی شدہ مدہ زبرہ زیرام تے شان نبی وچ آیاں آما لوکا تائیں خبر نہ کائی تے خاصا خبراں پائیاں. میں بھی نبی پاک دا ناشتہ تیار کر دی سام, حضرت افضا بھی ناشتہ تیار کر دیا سن. میں چاہتی سام جگہ دے پیر میں عائشہ دے ہتھاں دا پکیا ناشتہ کھا لین. حضرت افضا چاہدیاں سن انہاں دے ہتھاں دا پکیا ناشتہ نبی پاک کھا لین. اللہ اکبر اللہ. ایک دن میں گل اپنی لونڈی نو سمجھا دیتی نا, میں اپنی لونڈی نو گل سمجھا دیتی. حفصہ دے ولوں ناشتہ پہلا آ جائے, پکڑن لگے اپنے ہاتھ ٹلے کر لی, پیالہ ڈگ جائے گا, ناشتہ رڑ جائے گا. تو جہاں دے سردار نبی میں عائشہ دے ہتھاں دا پکیا ناشتہ ہی کھا لیں گے. میرے مصطفیٰ دا اخلاق ویکھنا ویر, جگہ دے پیر اندر بیٹھے نے, اج میرے مصطفیٰ اندر تشریف فرما نے. ایک ناشتہ لیان والا خادم حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں خادم نے ناشتہ پیش کیا نا, لونڈی نے ناشتہ پکڑن لگیا اپنے ہاتھ ٹلے کر لے, اے پیالہ زمین تے ڈگ گیا. میرے مصطفیٰ نے کھڑک سنیا, آپ باہر آ جاتے نے, ناشتہ رڑ جاندہ ہے. ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میں سونے دا چہرہ پئی ویکھنی ہاں, میں سونے دی صورت پئی ویکھنی ہاں. جگہ دے پیر نے اپنے متھے وٹ کوئی نہیں پایا, آپ نے غصے دا اظہار نہیں کیتا, بلکہ نبی پاک نے پیالے دیاں ٹھکڑیاں اٹھانیاں شروع کر دتیاں نا. نال فرماندے نے عائشہ اے ٹوٹا پیالہ تو رکھے گی تیرا سموسہ حفصہ والے جائے گا. اے میرے مصطفیٰ دا اخلاق اپنی بیویاں دے نال برتاؤ. ماں عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن جگہ دے پیر نہا کے نکل, جگہ دے پیر نہا رہے نے. ماں عائشہ صدیقہ فرماندیاں نے جدو نبی پاک نے نہا لیا میں آٹا نبی پاک دے سر دے اوپر ڈال دیتا. آپ فرماتے ہیں عائشہ اے کی کیتا ہی؟ ماں عائشہ صدیقہ فرماندیاں نے سنیا میں سنیا آٹے دے نال بہتی لتھ دیے. سونے میں سنیا آٹے دے نال مہر بہتی لاتی. آپ مسکرا کے فرماندے ہیں عائشہ پھر نام تو پہلا سٹنا سی تے اج تک ساڈے ورگا کوئی بندہ ہوندا تو نے پھڑ ڈال تیری ایسی کیتا ایسی. ساڈا تے حال نا. تے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میں تے نبی پاک اکٹھے ہی نہ لیا کردے سن. سبحان اللہ. نبی پاک نے بیوی دے نال محبت دا تھانوں ول دسیا
معاشہ صدیقہ فرماندیاں نے ایک دن میں جگہ دے پیر دے نال ایک جنگ تے جا رہی ساں میں دبلی پتلی ساں معاشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک فرماتے نے عائشہ میرے نال دوڑ کرنی ہوں معاشہ فرماندیاں نے جی اللہ دے حضور میں دوڑ کرنی ہے معاشہ فرماندیاں نے اسی دونوں دوڑ پینے ہاں میں اگے لنگ جانی ہاں نبی پاک ہر جاندے نے پھر ایک ایسا موقع آیا میں ذرا وزن دے اندر آ گئی موٹی ہو گئی معاشہ صدیقہ فرماندیاں نے میں نبی پاک فرمان لگے عائشہ میرے نال دوڑ لانی ہوں معاشہ صدیقہ فرماندیاں نے جی اللہ دے حضور ضرور لانی ہے نبی پاک کے ود جاتے نے آپ فرماتے نے عائشہ پچھلا بدلہ پورا ہو گئی اے نبی پاک اسی کدی انج کیتا اسی کدی اپنے بچیاں دے نال یا بیوی دے نال پیار محبت دی گل کیتی اللہ جاندا ہے کئی ایسے بندے نے جڑے باہر لوکاں دی بیویاں تاکہ بڑے خوش ہوندے نے اگر اپنی بیوی کول جانا تے انہاں دا غصہ ہی نہیں صحیح مان نبی پاک فرماتے میں اپنیاں تسی اپنے گھر والیاں دے نال خیر خائی کرو اپنی بیوی دے نال خیر خائی کرو انہاں نال پیار محبت کرو نبی پاک فرماتے نے انا خیری منکم میں محمد اپنے گھر والیاں نال خیر خائی کرتا تسی بھی انہاں دے نال خیر خائی کریا کرو اوے ویر خیر خائی دے بدلے میرے رب نے بڑے اونچے رکھے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ اپنی بیوی تے مال خرچ کردا ہے اپنے بچیاں تے مال خرچ کردا ہے اللہ پاک دے مال نو بطور صدقہ اجر عظیم عطا فرماندے نے ویر اپنی بیوی دے نال پیار کریا کر اے دے نال محبتاں کریا کر تے کئی بیویاں بھی نا بڑی ڈالیاں اللہ جاندا ہے کئی تے بڑیاں نیک ہوندیاں نے نا اللہ والیاں ہوندیاں نے تے کئی بیویاں بڑیاں کپتیاں بڑی میں بندہ انہوں دسن لگا کہ ایک نا نوجوان اپنی پھوپھی دے وال گیا مطلب ایک خاندانوں کا فرق ہوتا ہے نا ایک ہوتا ہے خاندان اچھا خاندان ایک ہوتا ہے خاندان مطلب انہیں صرف خان کا ہی پتہ ہے وہ آدھنے کہ وہ جدو آپ کی پھوپھی وال گیا گیا تو پھوپھی وہ دن وہ گھر نہ بسن دے آیا دن وہ جناب بیوی روس جایا کرے وہ آیا دن منان جائے آیا دن منان جائے ایک دن ہو گیا نا تو وہ پھوپڑ کہنے لگا کہ یار تو جو ہے نا وقت کرنا ہے تو تینوں میں ایک طریقہ دس دینا تو استعمال کر آدھا یہ دسو وہ کہنے لگا کہ تو بازار جا وہ تو کوئی 2 کلو سوجی لے کوئی کیلے لے کوئی سیب لے کوئی اس طرح کا معاملہ لے کر تو اپنی پھوپھی نو کہے کہ تو بھی کھا دے میں بھی کھوا وہ نے انجی کیتا 1000 روپیہ لا کے نا تو چیزاں لے کے اپنی پھوپھی نو دتیاں کہندا نہیں تسی بھی کھاؤ میں بھی کھوا صبح ہوئی نا وہ دی پھوپھی آپ ہی اپنی دھی نو پیا کے چالی کپڑے پہن جلدی کر تیار ہو وہ کہندی میں نہیں جانا اونے جوتی لا ارے کتے کسے ٹھکانے جانا نہیں تیرے پیچھے میں اپنا پوجا نو سوال مطلب کئی بیویاں آئی ہیں دعا کرو اللہ میں ہدایت عطا فرما تے کئی بڑیاں اللہ والیاں بیویاں اوے نبی دی بیویوں اللہ نے انہوں شانہ کیسی عطا فرما دیتیاں نے نبی بیمار ہو گیا اللہ جانتا ایسیاں نیک بیویاں اے اپنی زندگی تے ضائع کر دیندیاں نے پر اپنے خاندہ تے آج نہیں آن دیندیاں ساری زندگی انہاں دیاں خدمتاں دے اندر گزار چھڑدیاں نے رب دا نبی ایوب وذکر فی الکتاب وذکر فی الکتاب ابراہیم ایک رب دا نبی ہے اے دا نام ایوب ہے اللہ پاک نے شاناں بڑیاں دے دتیاں نے مقام بڑے دے دیتے نے اللہ نے مال بڑے دیتے نے جداداں بڑیاں دتیاں نے اپنی رحمتاں بڑیاں کر دتیاں نے مورخین لکھتے نے حضرت ایوب دے کول بیلاں دیاں 5000 بیلاں دیاں جوڑیاں سن بعض نے لکھیا اللہ پاک نے 8 بیٹے عطا فرمائے سن بعض لکھتے نے 4 بیٹے تے 4 بیٹیاں اللہ نے بڑے محلات عطا فرمائے نے اللہ پاک نے بڑیاں شاناں دے نال نوازیا پر مرضیاں میرے مالک دیاں نے نہ ویر جدو ازمائش لین تے آئے ادو میرا رب جدو چاہے ازمائش دے اندر پا دے چاہے وہ نبی ہوئے وہ بھی ازمائش اندر آ جاتا ہے وہ ولی ہوئے وہ بھی ازمائش اندر آ جاتا ہے گل یاد رکھیا جے ازمائشاں نیک لوگاں واسطے ہویا کردیاں نے
نے اللہ دی آزمائشاں نیک لوگاں واسطے بریاں واسطے تے کوئی آزمائش نہیں کافر واسطے تے کوئی آزمائش نہیں کیونکہ اللہ پاک نے دنیا انہاں واسطے جنت بنائی ہے پر اے رب دا نبی ہے اللہ پاک نے آزمائشاں دے اندر پا دیتا ہے نام بگڑے سارے ختم ہو جاندے نے بیویاں چھٹ جاندیاں نے جناب انہاں دے بچے فوت ہو جاندے نے سارا کچھ ہی ختم ہو جاتا ہے رب دا نبی بیمار ہو جاتا ہے اللہ پاک فرماندے نے واذکر عبدنا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب نبی بیمار ہو جاتا ہے اے جناب پھوڑے نکل پیندے نے پھنسیاں نکل پیندیاں نے جسم گلنا شروع ہو جاتا ہے اللہ دا قرآن آخدا ہے تے رب دا نبی چاہتا ہے ہن میں اپنی بیویاں دے حقوق پورے نہیں کر سکدا اپنی بیویاں دے کھاتے پورے نہیں کر سکدا میں تے بیمار ہو چکیا رب دا نبی کہندا ہے نی اللہ والیو اپنی اپنی طلاقاں لے جاؤ تے چلیاں جاؤ میرا ساتھ چھڑ دیو میں اپنے رب دے نال اپنے معاملے حل کر لاں گا اللہ اکبر اللہ تے تین بیویاں نے نبی دے کولوں طلاقاں لے لئیاں تیناں بیویاں نے طلاقاں لے لئیاں ایک بی بی کہندی ہے وے رب دے نبیا میں تینوں چھڈ کے نہیں جانا مینوں تے انج لگدا ہے اے کسے اونچے خاندان دی بی بی کسے اصل گھرانے دی بی بی اے خاندان والیاں دی نہیں اے بلکہ خاندان والیاں دی ہے مولا کہندے نے اس بی بی دا کیڑے خاندان دے نال تعلق ہے چوتھی جو بی بی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی آتے پڑ پوتی یعقوب دی صابراں دی لڑی برام ہی محبوب دی صبر دا ورثہ جنا تائیں اے بی بی دا خاندان بڑا اونچا ہے او بیبیاں کامیاب ہوندیاں نے اونچے خاندان والیاں ہوندیاں نے جڑے اوکھے ویلے اپنے خامد نو کلیاں نہیں چھڈدیاں او بیبیاں چنگیاں ہوندیاں نے جڑیاں مشکل وقت دے اندر اپنے خامد دے حالات نو سنبھال لیندیاں نے نبی پاک فرماندے نے اوہی بیبی کامیاب ہے جڑی اپنے خامد دی غیر موجودگی دے اندر اپنی عزت دی حفاظت کردی ہے اپنے بچیاں دی پرورش کرتی ہے تے اپنے باپ جڑا او دے خامد دا مال ہے او دیاں نگرانیاں کردی ہے اے او بی بی ہے اللہ پاک نے نشاناں بڑیاں دے دتیاں نے اللہ والیاں بیبیاں او چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی آتے پڑ پوتی یعقوب دی صابراں دی لڑی برام ہی محبوب دی تے صبر دا ورثہ جنا تائیں آکھیا پیغمبر تو بھی لے جا طلاق نی چلی جا پہ کے میرا چھوڑ جا ساتھ نی آپے پہ کٹا جویں کرے رب پاک نی تو تے تکلیف اٹھاوے نہیں تے بی بی صحابہ کی کہندیاں نے او سنیا جے مائی رحمت چانکراں نے ماریاں سنیا جے مائی رحمت ڈاکراں نے ماریاں رب دیا حبیبہ تے تھی میں صدقے تے واریاں اے نیک بیبیاں دے حوصلے نے اے نیک بیبیاں دے شیرے نے جڑیاں بیبیاں خاندانی ہون نیک بیبیاں ہون وہ مصیبت مشکل وقت دے اندر اپنے خاندانوں اپنے بندیاں نو کلیاں نہیں چھڑدیاں مائی صاحبہ روندیاں نے تے نال آخدیاں پتہ کی پر رب دیا حبیبہ میں تے تھی صدقے تے واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹیا ہونا کچھ نہیں حضرت مزخمہ تھی منہ نک نہ وٹاں گی حضرت مزخمہ تھی منہ نک نہ وٹاں گی جے روئی نال درد ہو
در درد ہووے میں جب نال چٹانگی خامن دیاں خدمتاں کر کے جنتاں میں کھٹانگی ہن موقع لیاندا ہے لا سائیں تے نال کی فرما دیاں نے کراہت بدبواں جیڑی تسی سناو دے نبی ابراہیم نبی ایوب فرماتے نے رحمت میرے حالات بڑے ماڑے نے میرے حالات بڑے عجیب نے چھڑ کے چلی جا مائی رحمت کی فرماندیاں نے اوے کراہت بدبواں جیڑی تسی سناو دے عاشق بدبواں پیچھے چھڈ نہیں جاندے تہاڈی بیماری اللہ مینوں چلاو دے میں راضی ہاں لگے میرے تائیں مائی رحمت صاحب فرماندیاں نے وے رب دے نبیا میں تے چاہنی ہاں کہ تیڑیاں بیماریاں تینوں لگیاں نے رب تینوں شفا دے دے تے مینوں ہی بیمار کر دے اللہ اے نیک بیویاں ہوندیاں نے ویر اللہ کو دعا کریا کرو اللہ پاک ساڑیاں ماں بہن نوں نیک بنایا اور جڑے نوجواناں دی شادیاں نہیں ہوئیاں اللہ پاک انہاں نوں کوئی نیک بیبیاں ہی عطا فرمائے اللہ اکبر اللہ پھر رب دیاں رحمتاں ہوئیاں اس بیوی نے پھر حضرت ایوب دی 1-2 سال خدمت نہیں کیتی دکھلاوے واسطے مطلب حضرت ایوب نے اعتماد اندر لیا جائے انہیں رب دے نبی ایوب دیاں 18 سال خدمت اور مورخین نے لکھیا اس بیوی دے موت دے نشان پا گئے اتنیاں زیادہ مزدوریاں کر کے اپنے خامدیاں خدمتاں کرن والی ایک دن کسی نے کہا نبی ایوب تہاڈی بیوی نے اپنے بال قطر کے سیل کر دیتے نے بیچ دیتے نے 2 روٹیاں دی عوض دے اندر نبی ایوب نے قسم کھا لی آپ فرماتے نے ہن جدوں اللہ نے مینوں صحت دتی نا تے میں اپنی بیوی نوں 100 کوڑے ماراں گا تے رب نے جدوں صحت یاد کر دیتا نا تو ہن نبی ایوب اپنی بیوی نوں کوڑے مارن لگا اللہ وار تیرے کیسے کام نے اپنی بیوی نوں کوڑے مارن لگے آسمان تے میرے رب نے جبریل نوں حکم جاری کر دیتا جبرائیل جلدی جا کے میرے نبی دا ہاتھ پھاڑ لے ہاتھ پھاڑ کے اپنے نبی نوں کہہ کہ اس بیوی نوں کچھ نہ کہہ جو مصیبتاں پریشانیاں اس بیوی نوں تیرے واسطے چلیاں نے کسی اور نے نہیں چلی اللہ میں قسم کھاتی ہے کی کرا اللہ پاک فرماتے ہیں 100 تیلے لے کے اپنی بیوی دے کسی جگہ تے رکھ دے میں رب تیری قسم دا کفارہ دے دے اللہ اکبر اللہ اے نیک بیویاں خمیاں تے بیوی انہاں دونوں نوں چاہیے آپس دے اندر اتفاق والا معاملہ کیتا جائے اپنی اولاد دے نال اچھے سلوک اور اچھے سلوک دے نال پیش آیا جائے اللہ کو دعا ہے اللہ پاک جو کو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے ساڈے حاجی صاحب رانا اعظم صاحب انہاں دی ہمشیرہ کل فوت ہو گئیاں نے دعا کرو اللہ انہاں دے درجے مزید بلند فرمائے اپنی رحمت فرمائے انہاں دی قبر نوں جنت دا باغیچہ بنائے ساڈے بھائی فروخ صاحب انہاں دے بھی والد فوت ہو گئے پچھلے دنوں دعا کرو اللہ پاک انہاں دی قبر نوں جنت دا گھر تے اور جنت دا باغیچہ بنائے اس طرح جتنے بیمار نے میرا رب شفا عطا فرمائے پریشان حال میں دیاں جملہ پریشانیاں دور فرمائے وآخر